اللہ والو عرش اندر رب توڑے نال محبت کرے سی یا اللہ تیری محبت دا کیڑا معیار ہے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جہن دے نال رب محبت چا کریں دا نا اللہ بے نیاز اون دی دنیا بھی اچھی کر دیں دے تے اس بندے کو جنت دے ویچی داخل فرما دیں اے ہی قرآن قرآن دے دوسرے مقام تے رب نے فرمایا ان کانا آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولی فرمایا کہ ایک کائنات دے سارے رشتے سارے ناتے پتر دھیاں والدین توڑے رشتہ داریاں توڑے معاشرہ توڑے مال اگر نبی سائیں تو وقت تو کو پیار ہے تو توڑا ایمان ہی کامل نہیں اے میرے رب سارا ایمان کدا مکمل تھی سی فرمایا جدہ تو ساں میں اللہ دا کلمہ پڑھتے نبی نال پیار چکرے سو فرمایا اڑاں توڑا ایمان مکمل تھی ویسی اے میرے رب نبی دا ایمان نبی دی محبت اتنی اہمیت آلی ہے کہ اگر اسا نبی نال محبت کروں تو ورسا کو انعام کیا مل سی اللہ فرمائے میں اللہ توڑی دنیا بھی اچھی کر دے ساں توڑی موت ہی اچھی کر دے ساں توڑی قبر ہی اچھی کر دے ساں جگہ میدان محشر لگ سی ہر بندہ پریشان کھڑا ہو سی میرا سونا نبی آت رب دی بارگاہ دے اندر عرض کرے سی میرے خالق میرے مالک اے میرا امتی ہے اے میرے نال پیار کریں دا ہائی اور رب فرمائے سی محبوبہ جگہ دنیا دے اندر بھی توڑی سرداری ہائی تو اے جنت دے اندر بھی توڑی سرداری ہے نبی سائیں دا انگلی دا اشارہ تھی سی اللہ سارے کلمہ پڑھا اللہ کو جنت دے داخل فرمائے سی آپ کو چاہ سبحان اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت جشن عید میلاد النبی ہونے سنو میں توڑے مزاج دے مطابق آنا بھی ہاں انہا دو ہاں گالیاں تو عقیدہ سر کیا ملا کہ ایک کائنات اے دنیا اے آخرت اے جنت ساری نبی سائیں دی وراثت ہے اے نبی سائیں مالک ہیں اے نبی سائیں دے غلامہ واسطے بنی ہے تو ہونے تک سونا ذرا جڑے محبت علیہ انہوں میں نل میرے تر پڑھو ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے جنہ دا اے عقیدہ جو ہر شے اللہ رب العالمین نے سونے محمد واسطے بنائی ہے میں نل ملتے آنکھو چاپ ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو جگ دی کے رچائی سونے مدنی دے واسطے رب فرمایا موسیٰ تائیں تینو دید کرانی نائی سبحان اللہ ترانی رب فرمایا موسیٰ تائیں تینو دید کرانی نائی اے دید بس میں بڑھائی سونے مدنی دے واسطے سبحان اللہ پچھو بیٹھے واقع جا سبحان اللہ دن محشر دا جد ہے آنا حاکم اودوں رب فرمانا سبحان اللہ دن محشر دا جد ہے آنا حاکم اودوں رب فرمانا دینی میں سب نوری آئے سونے مدنی دے واسطے ذرا آپ کو سبحان اللہ اللہ اکبر میں تو کو سونے نبی سید حدیث پاک سنانا چاہنا وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدی لا یؤمن احدکم حتی اکون احب الی من والدہ وولدہ والناس اجمعین سبحان اللہ حدیث پاک تو پہلے سنی ہوئی سی لیکن ان دے اندر میں خوبصورتی لیتے آیا اس حدیث پاک دے کو حوالے میں ڈسیں دا پیا میرے مسلمانوں کتابہ دا نا ضرور یاد کرتے ہوئے سو نمبر ایک کتاب دا نا ہے بخاری شریف ان دی پہلی جلد تے صفحہ نمبر 17 ہے نمبر 2 کتاب دا نا ہے فتح الکبیر ان دی جلد نمبر 3 تے صفحہ نمبر 299 ہے ان میں یاد رکھیں سو کتاب دا نا ہے کنز العمال شریف ان دی جلد نمبر 1 تے صفحہ نمبر 31 ہے ان دی حدیث
نمبر 70 میرے سونے نبی نے ارشاد فرمایا مسلمانوں اگر تسا ایمان سلامت چاہتے ہو تو فرمایا تواڈے والدین تو باتے تواڈے اولاداں تو باتے تواڈے بیویاں تو باتے تواڈے معاشرہ تو باتے اس دنیا دی ہر چیز تو باتے جس وقت تسا میں محمد دے نال یاری نہ لے سو تواڈا ایمان مکمل نہ تھی سی ہن ایک دوجی حدیث پاک کے جڑے حدیث پاک دے راوی حضرت انس بن مالک وعن انس بن مالک رضی اللہ تعالی عنہ والذی نفسی بیدی حدیث و راوی مختلف ہو گئے یاد رکھے سو میرے بھراو علمی تقریری وے یاد رکھے سو تھوڑا مزاج بھی میرے اندر شامل علماء کرام بیٹھے ہیں میرے ایک معمول ہے میرے ایک مزاج کہ میں جڑی گال کرا کتاب دنا ضرور دستے وینا میرے سونے نبی نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الی اور کتاب دنا یاد رکھے سو کتاب دنا شفا شریف ان جلد نمبر 2 تے صفحہ نمبر 60 وے یاد رکھو کتاب دنا بخاری شریف ان جلد نمبر 1 تے صفحہ نمبر 7 وے کتاب دنا مشکاہ شریف ان جلد 1 تے صفحہ نمبر 45 کتاب دنا مسلم شریف ان جلد 1 تے صفحہ نمبر 49 جڑے علمی گالا سننا چاہتے ہو کچا سبحان اللہ اے میرے نبی سائیں جاجی سائیں جڑے میں تمہید عرض بیا کرے نام میرے سونے نبی نے ارشاد فرمایا اے مسلمانوں توڑے ایمان دی سلامتی ایمان دی تکمیل محمد عربی دی محبت تو بغیر نہیں تو اگر ایمان کامل چاندے ہو ایمان مکمل چاندے ہو تا فرمایا تو اپنا نام محمد غلامہ دے اندر لکھواؤ چاہ یا رسول اللہ جیڑا توڑے نال پیار کرے سی سنے دل برا مدنیاں آقا ہوندہ کیا انعام ہو سی میرے سونے نبی نے ارشاد فرمایا من احبنی جیڑا بندہ میں محمد نال یاری لے سی جیڑا میں محمد نال پیار کرے سی اگر ہوندہ مقام سننا چاہتے ہو تو مقام عام نہیں یا رسول اللہ ہوندہ مقام کیا ہے ہوندہ مرتبہ کیا ہے آج تو ساسا پریشان ودے ہیں کوئی کہ علاقے دے ناظم نال یاری لاوے آدھا میرے بڑے بڑے بندے نال یاری بن گئی ہے کوئی اگر کہ نمبردار دے نال قریب تھی ونجے دا آدھا میں نمبردار دا دوستاں کوئی اگر کہ سیاستدان دے قریب تھی ونجے دا آدھا میرے بڑی عزت بن گئی ہے یاد رکھو میرے سونے نبی نے کیا فرمایا اللہ دا قرآن بھی یاد ایمان دی تکمیل میرے یار دی محبت دے وچے میرے سونے نبی نے فرمایا جیڑا میرے نال محبت کرے سی فرمایا کان معی فی الجنہ کو پریشان ہون دی لوڑ نہیں میں محمد عربی ان دی دنیا بھی اچھی کر دے سا ان دی قبر بھی اچھی کر دے سا جدا قیامت نفسی دا عالم ہو سی پیو پتر دا کہنا ہو سی پتر پیو دا کہنا ہو سی دی ماں دی کہنا ہو سی دی ماں دی کہنا ہو سی اس وقت میرے سونے نبی دا دریا جوش دے اندر آمنے میرے سونے نبی نے دنیا دے اندر اعلان فرما دیتا میرے سونے نبی نے کیا ارشاد فرمایا میرا سونا نبی فرمائے جیڑا میں محمد نال یاری لے سی فرمایا کان معی فی الجنہ فرمایا او محمد عربی دے نال جتا محمد عربی دا مقام ہو سی میڈا عشق کرن والا میرے چاوان والا جنت دے وچ بھی محمد دے نال ہو سی سبحان اللہ سبحان اللہ ذرا گائی تے آکھو نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اچھا اے جڑے گالی میں تو کیتے ہیں نا ایک تو کو حدیث ہی سنا دیتی تے قرآن ہی سنا دیتا تے ہونے یہ مسئلہ بڑا واضح تے کلیئر تھی گیا کہ نبی سائیں دے پیار تو بغیر اے ساڑی زندگی بھی بیکار ہے اے مرونی بیکار ہے جیمونی بیکار ہے اے قبر دے وچ ویسو تامی تڑپ سو پہ پریشان تھی سو پہ جڑا نبی نال تساں پیار کرتے ویسو نا نبی نال عشق کرتے ویسو تو نبی سائیں نے کیا ارشاد فرمایا میرے سونے آقا فرمائے ہیں نا جو میرا پیار ایک ایسی صفت ہے میرا پیار ایک ایسی سند ہے میرا پیار ایک ایسی ڈگری ہے جیسا تو سا قبر دے وچ ویسو تا قبر دے وچ ایک کوسی عاشق تے ایک کوسی منافق ایک کوسی نبی سائیں دا غلام تے ایک کوسی نبی سائیں دی ذات دے وچ گستاخیاں کرنا اللہ جیڑے غلام ہونا کچھ سبحان اللہ سبحان اللہ
اور یاد رکھو میرے مسلمانوں، میرے مسلمان بھائیوں، میرے بزرگوں، میرے نوجوان علماء اکرام، یاد رکھو جڑا ہر بندہ دنیا دے اندر آندا ہے، کوئی 50 سال تے کوئی 100 سال، کوئی 70 سال دی زندگی گزارتے ویندا ہے، ہر بندہ ایو چاہندا ہے کہ میں کامیاب تھی ونجاں۔ اللہ اکبر، اساں وڈے وڈے کوٹھیاں تے وڈے وڈے بنگلے بڑا دیندے ہیں، اساں لوکاں دے نال تعلقات بنانے کہ تاکہ ساری عزت وڈی تھی ونجے۔ یاد رکھو اے دنیا فانی ہے، اساں دنیا چھوڑتے ونجے، قبر دے اندر ونجنا ہے، جڑا فرشتے آسن نکیرے ناتے پوچھن من ربو کا، جڑے رب کو مننا لاؤ سی، جواب دے دے سی۔ ولدو جا سوال تھی ماں دینو کا، تیرا دین کیا ہے؟ جنہ دا دین اسلام ہے، آکھو چا سبحان اللہ۔ اللہ اکبر۔ ان تریجا سوال تھی سی، فرمایا ما کنت تقولو هذا الرجل الذي بعث فيكم، اے مرد مقدس، اے بندے کامل، ذرا اے صاحب تو اس پیاری ہستی دے بارے کیا خیال کرے نہ ہمیں، جیڑا عاشق ہو سی وہ عاشق کیا کیسی؟ سوال پوچھی سن پہ اسا ذکر سنا بڑا ہے، ذرا دیر نکیرو ٹھہرو میرے سوہنے آوڑا ہے۔ اللہ میرے یارو، میں تو کو آدھا پیا میرے بزرگ جڑے پیچھے بیٹھے ہوتے، جڑے اگو بیٹھے ہوئے، بولو چاہ آج دا بولن تو کو جنت دے وچ کم آسی، آج دا بولن تو کو میدان معاشر دے وچ کم آسی، جڑا نبی نال وفا کروے سی، نبی نال یاری لاوے سی، خدا دی عزت دی قسم او قبر دے جڑا پہنچی، فرشتے پوچھنا دسو اس مرد بارے کیا کہندا ہے؟ میرا سونا نبی اپنا دیدار ہی کروے سی، میرا سونا نبی فرمائے سی اسے جانے دو یہ اپنا ہی ہے۔ سبحان اللہ، سوال پوچھی سے نہ پہ اسا ذکر سنانا ہے، ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا آمد ہے، لجپال قبر وچ آسی، ساڈی دید حضور تے پاسی، کہیں چیز دا خوف نہ ہو سی، او تو ورد حضور دا ہو سی، اسا نعرہ رسالت دا وچ قبر دے لاون ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، جشن عید میلاد النبی، علماء اہل سنت، سرکار کی آمد، بنٹھار کی آمد، سہری کی آمد، مدنی کی آمد، مکی کی آمد، لجپال کی آمد، در یتیم کی آمد، نعرہ حیدری۔ ہن ورک سیانہ کھولو، رب کو جی سمجھ نہ رولو، ہن ورک سیانہ کھولو، رب کو جی سمجھ نہ رولو، سب کو جی سمجھ نہ رولو، سب کو جی سمجھ نہ رولو، اسا نعرہ رسالت دا وچ قبر دے لاون ہے، ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا آمد ہے۔ نوجوانوں، میرے بزرگوں، میرے ساتھی، یاد رکھو نبی صحیح دی بارگاہ دے اندر ایک صحابی آ گئے، عرض کریں دینا کتاب دا نام ہے بخاری شریف دی جلد نمبر 2 تے صفحہ نمبر 911۔ ذرا آکھو چا سبحان اللہ۔ میں لگتا تو دوڑے سن دے، دوڑے نہ سنو، علمی سنو، اور کوئی گالیاں ذہن دی یاد رکھتے ونجو، بھی کوئی یاد ہوئے نہ ہوئے تو سب بخاری دا یاد کرتے ونجو، آکھو سبحان اللہ۔ کل اے نہ کہ مول گیا ایسا کو بیعت نہیں پتہ با دوڑے سنا دے گئے لگا، تو صحیح ہو گیا بیعت نہیں پتہ، سارے سینے دے وچ عشق مصطفیٰ ضرور پیدا کرتے گی، آکھو سبحان اللہ۔ اللہ اکبر۔ ایک صحابی رسول نبی صحیح دی بارگاہ دے اندر آگئے، کتاب دنائے میں بخاری شریف دی جلد نمبر 2 تے صفحہ نمبر 911، کتاب دنائے شفا شریف دی جلد نمبر 2 تے صفحہ نمبر 16۔ میرے سونے نبی دی بارگاہ دے اندر آتے عرض کریں دے یا رسول اللہ، یا حبیب اللہ، ایک قیامت کٹانا سی۔ میرے سونے نبی نے فرمایا اے صحابی ذرا اے دسا تو قیامت دا سوال تے کرنا ہے، تو قیامت دی تیاری کتنی کیتی ہے؟ عرض کریں دے سونے مدنیاں دل بھرا پیارے آقا، میں نماز
عبادت مانے نہ روزہ تے مانے نہ حج تے مانے نہ زکاة تے مانے اے صحابی لوگ تا نمازہ پڑھتے آدھنا سا جنتی ہیں لوگ تا روزے رکھتے آدھنا سا جنتی ہیں لوگ تا حج کرتے آدھنا سا جنتی ہیں لیکن اس صحابی پوچھنا لے میرے آقا دی بارگاہ دے اندر آگے عرض کریں یا رسول اللہ ایک قیامت کر ڈانا سی میرے سونے نبی نے فرمایا قیامت دی کتنی تیاری کیتی بیٹھے ہیں عرض کریں یا رسول اللہ کوئی تیاری کہنی میرے سونے نبی نے فرمایا ول قیامت دا پوچھن کیوں آئے عرض کریں یا رسول اللہ میرے کول کوئی زیادہ عمال تا نہیں لیکن ایک ڈگری ضرور ہے لیکن ایک سنت ضرور چاہی ودا پوری زندگی دی کمائی چاہی ودا پوری زندگی دا پہرا چاہی ودا اور سونے نبی نے فرمایا او کیا عمال ہیں او کیا کمائی ودیں او صحابی رسول عرض کریں لیکنی احب اللہ ورسولہ یا رسول اللہ نہ نماز ہے نہ روزے نہ حج نہ زکاة لیکن اتنا ضرور ہے سونیا میں پوری زندگی دے اندر ایک چیز کمائیے میں اللہ نال پیار کیتا ہے یا محمد عربی نال پیار کیتا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت جشن عید میلاد النبی ہونا سونے نبی دی بارگاہ دے عرض کرے یا رسول اللہ میں ہی کو عشق کمائی ودا پوری دنیا نال جیڑے ختم کیتی ودا پوری دنیا تو میں کنارہ کشی اختیار کیتی ودا میرے سونے نبی نے کیا ارشاد فرمایا اے صحابی جیڑی کمائی تو کیتی ودا اس کمائی دے نال تو خالی جنتی کہنا بن سے بلکہ اللہ رب العالمین تے کو جنت دا سردار بنا دے سے ذرا اچھا آکھونا سبحان اللہ اور ایک فرمائش تھا یہ تو میں ہی حدیث دے نال یہ فرمائش پوری کرے سامنے اور نبی سے تو لوگا پوچھا صحابہ پوچھا سونیا کہ اگر توڑے نال محبت کروں تو توڑے نال محبت کرن دے نال کوئی لوازمات بھی ہیں یا رسول اللہ اگر ایسا توڑے نال محبت کروں بھائی جیڑے نبی نال پیار کریں دینا ذرا آکھونا سبحان اللہ میں تو آدھا نامی لیکن میں نے سفری دیکھو تو آپ کی سبحان اللہ ہی دیکھو اور راندے بھامیں ہی چاہیے لیکن میں اس محفل دی خاطر کراچی جو ہے بیٹھا آکھو سبحان اللہ اب سارے آکھو نا پچھ جڑے بیٹھے میں نا وہی آکھو سبحان اللہ اور نبی سائیں دی بارگاہ دے وچ ساڈا سوال ہے سونیا تواڈے نال اسا پیار کرنے کچھ لوازمات ہیں ہن سونے نبی نے کیا ارشاد فرمایا اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میرے سونے نبی دی حدیث پاک کے صحابہ کرام نبی سائیں دی بارگاہ دے اندر بیٹھے ہیں تواڈے سوال دا جواب پہلے قرآن دے اندر آیا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى میرے سونے نبی نے ارشاد فرمایا اے میرے پیارے کلمہ پڑھا لاوا میرے امتیوں اگر تسا میرے نال پیار کریں دے ہو تو میری آل نال پیار کرنا پوسی اگر تسا میرے نال پیار کریں دے ہو فرمایا من احبنی جیڑا میرے نال محبت کریں دے ہو کو چاہی دے جو میری اولاد نال محبت کرے جیڑا میری اولاد نال محبت کرے سی میرے سونے نبی نے فرمایا میں بھی ہوں نال محبت کرے سا میرا سونا رب بھی ہوں نال محبت کرے سی ہون سارے ملتے اپنے عقیدہ دا اظہار کرو آکھو چا اسا سنیے حسین صدبی او جیڑے حسینیوں کا چا سبحان اللہ اسا سنیے حسین صدبیرے اوہ ساری دنیا حسین دی جگیرے اسا سنیے حسین صدبیرے اوہ ساری دنیا حسین دی جگیرے بی بی آمنہ دے جائے لبنان چسوائے جورے نوریاں جھلائے جوڑے جنات چوائے وہ کیڑا بد تے حسین تو امیرے اوہ ساری دنیا حسین دی جگیرے ایسا سنیے جڑے جڑے امام علی مقام نال پیار کریں دے لیکن سبحان اللہ اور ہی شعر دا ترجمہ اردو دے وچ میں کریں دا پیاں کوئی او دوست سے بیٹھے جنہ دی فرمائش ہے کہ اردو بھی درمیان وچ ہوئے یاد رکھو اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اور جب سمجھا نہیں پیا کو تا سبحان اللہ اللہ جڑا سبحان اللہ کے
दिल दे मुरादा पूरियां फरमा चा हुसैन दुने तेरा ज़माना याद है छोड़ कर तैबा तेरा करबल को जाना याद है हज़रत असगर का वो तीर खाना गोद में हज़रत असगर का वो तीर खाना गोद में और नहर पर पास का बाजो कटाना याद है और नहर पर पास का बाजो कटाना याद है। और जड़ी हदीस पाक मैं तो सुनावना चाहना अपनी तकरीर दे इख्तितामी मराहिल आ चुके हुए आको चा सुभान अल्लाह साडा अकीदा ए जो नबी सही दा प्यार कुल ईमान है साडा अकीदा ए जो जेड़ा नबी नाल प्यार करे सी उंदे ते लाजिम है फर्ज जो नबी दी औलाद नाल प्यार करे। हुण एक सहाबी रसूल नबी सही दी बारगाह दे अंदर आए ना एक रिवायत विच आंदे जो उन्हां दा नाम हज़रत सुभान है एक रिवायत विच आंदे जो उन्हां दा नाम हज़रत अब्दुल्लाह बिन ज़ैद है। याद रखो किताब दा नाम शफा शरीफ दी जिल्द नंबर 2 ते सफ़ा नंबर 16 है शरह शफा इमाम खफाजी ने अपने जिल्द नंबर 3 ते सफ़ा नंबर 399 दे अंदर एक गाल लिखी है। मेरे मुसलमानों याद रखो ए रिवायत वहां उत्ते कर मौजूद है ए सहाबी रसूल नबी सही दी बारगाह दे अंदर आंदे ना हुण जेड़े रिवायत करन ओ भी बड़े अजीम साहबी हैं ना एक रावी हैं हज़रत आयशा रज़ियल्लाहु ताला अन्हा जेड़े नबी सही दी रफीक हयात हैं ना हुण दूजे रावी हज़रत अब्दुल्लाह इब्न अब्बास अन्ना रजुलन अतन नबी इलन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम एक बंदा एक आदमी जिन्हां दा नाम हज़रत सुभान है और मेरे नबी दी बारगाह दे अंदर आंदे अर्ज करेंदे हैं या रसूल अल्लाह मैं तुहाडे नाल बड़ा प्यार करेना आका मदनिया दिल भरा जदा मैं को तुहाडी याद आंदी है मैं तुहाडी बारगाह दे अंदर आवे ना मैं तुहाडी बारगाह दे अंदर आते ही को काम करना फनजुर इलैक सोनिया या रसूल अल्लाह मैं तुहाडा चेहरा तक लेना मेरा दिल बागो बहार थी वेंदे। लेकिन अगली गाल सुनो अगली गाल समात फरमाओ ओ सहाबी रसूल गाल अर्ज करते अर्ज करेंगे या रसूल अल्लाह जदा कया जदा तुसा इस दुनिया तो जाहिरन पर्दा फरमावे सो सोनिया मैं को तुहाडी याद आसी मैं किथे वैसा या रसूल अल्लाह तुहाडा चेहरा देखण इबादत है सोनिया तुहाडा चेहरा दे दा मैं तो पूरी जिंदगी दी या कमाई लई वदा क्योंकि सारी उम्र दे ए हो कमाई सारी उम्र दे जेड़े नबी नाल यारी लाई बैठे हो आखो चा सुभान अल्लाह सारी उम्र दे ए हो कमाई ओ जग छड़ के सारा ओ सुने नाल लाई सारे उमर दे ए हो कमाई जग छड़ के सारा ओ सुने नाल लाई सारे उमर दे। हुण सहाबी हज़रत सुभान अर्ज करेंदे न या रसूल अल्लाह जदा तुसा दुनिया तो चले वैसो सोनिया मेरा क्या बनसी सोना मैं तुहाडा दीदार ना करे सा ता क्या बनसी अगा हदीस दे अल्फाज नाल करे दन या रसूल अल्लाह जदा कयामत दे होसी मैदान माशर लगा खड़ा होसी मेरे दिल भरा मेरे सोनिया मेरे माहिया ढोलना या रसूल अल्लाह तुसा नबियां दे विच खड़े हो सो तुसा शुहदा दे अंदर खड़े हो सो ए सारे नबी तुहाडी दीदार खड़े करेंदे हो सन या रसूल अल्लाह तुसा मकाम महमूद ते मौजूद हो सो सोनिया उड़न दा तुहाडा बड़ा बुलंद मर्तबा हो से आका या रसूल अल्लाह मैदान महशर दे मेरा क्या बनसी मेरे सोने नबी ने जवाब दिता फरमाया ओ मैं
يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اے سبحان پریشان نہ تھی میں محمد عربی جند نال یاری لینا کو چھڑیندا نہیں ہاں سن کو جیوے نہ چھٹ او تساں پلے آدے ہتھ لجوے او تساں پلے آدے ہتھ لجوے. اللہ اکبر. میرے سونے نبی نے فرمایا میں محمد عربی وہ جاندہ ہاتھ پکڑا وہ کو نہیں چھڑیندہ. میرے آقا نے فرمایا جتن محمد عربی دا ڈیرہ ہو سے میرے نال میرے چاوانہ لے غلامہ دا بھی ڈیرہ ہو سے. آپ کو چاہ سبحان اللہ. رب راضی تھی پوسیام ایو عمل کمایا کر خالق دے دل بردان میلاد منایا کر. جڑے میلاد دیوانا بولو نا سبحان اللہ. خاموش نہ دیو آپ کو سبحان اللہ. سبحان اللہ. ٹھیک ہے نا. رب راضی تے پوسیام ایو عمل کمایا کر خالق دے دل بردار میلاد منایا کر. ہم اپنا پورا ہو چکے یاد رکھو. ایک آخری گال سنتے منجا پلے باتتے منجا جنہوں نبی نال یاری لائیے. ایک صحابی رسول حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے جڑا حوالہ یاد رکھو شفا شریف جلد نمبر 2 صفحہ نمبر 16 تے موجود ہے. شفا شریف جلد نمبر 3 صفحہ نمبر 355 تے موجود ہے. البدایہ و نہایہ کتاب دناوے دے اندر بھی موجود ہے. جنہاں نبی نال یاری لئیے وہ کدان پریشان نہیں تھے. یاد رکھو اے حضرت عبداللہ ابن عمر دا پیر سوج گیا. آپ دے پیر مبارک دے اندر تکلیف آ گئی. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس درد دے اندر تکلیف دے اندر آپ دی آہزاری نکل گئی. آپ دے درد دی وجہ نال ایک آواز نکلی. اور بڑے بڑے طبیب آ گئے. بڑے بڑے طبیب آ گئے. طبیب جو آپ فرمائیں دینا سارا علاج اے نہیں. آپ فرمائیں دینا سارا علاج کوئے. اور انہا کتابہ دے اندر موجود ہے. لوگوں نے آتے آقا اذکر الناس اے عبداللہ تو جندنا زیادہ پیار کرنے اپنے محبوب کو یاد چاہ فرما. اور حضرت عبداللہ ابن عمر فرمائیں دینا یا محمد سونے میں پوری زندگی توڑے نال پیار کیتا. انہاں جنہاں میں نے سونے نبی دے نا کو پکارا. انہاں نے نبی دا نا گنا. نبی دے نا لمن دی دیر آئی جو سجا ہوا پیر فوراں تندرست ہو گیا. ٹھیک ہے نا صحیح. اے نبی نال پیار ہے. ہون وقت ہوئے زیادہ تھا انشاءاللہ آپ گفتگو لمبی کروں گا. دعا کرنے کہ اللہ تعالیٰ ساری یہ مختصر جیڑی بھی حاضری ہے اللہ قبول فرماوے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.